ہر آدمی نے انہوں اپنے رنگ اندر بیان کرنے کی کوشش کی تھی. میں چاہاں گا کہ میں تواڈے سامنے او باتاں رکھا کہ جیڑیاں حقائق تو بہت زیادہ قریب نے اور جنہ دا حقائق دے نال گہرا تعلق ہے. میرے بھائیوں، میرے برادر، مارتا کرب و بلا دا عظیم لیڈر جس نو سیدنا جناب حسین رضی اللہ تعالی عنہ دے نام نہ یاد کیتا جاندا. اور کون حسین جو علی المرتضیٰ دا لخت جگر فاتح خیبر دا لخت جگر. کون حسین؟ نبی دے جگر گوشہ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دا نور نظر. اونا دا نامی نامی آندا اور اے بات ذہن نشین فرما لینا کہ اے او عظیم دو ہستیاں نے جنہاں نو حسن اور حسین دے نام نال یاد کیتا جاندا. اللہ جتے تیرے نواسے میں کروڑا رحمت نازل فرما. قرآن کے الفاظ سے غور فرمانا اے اس مسنت جا پہنچے، اس کرسی تے جا پہنچے کہ جس کرسی اور مسنت اللہ دی توفیق دے بغیر انسان نہیں پہنچ سکتا. اور جنہ دیاں تعریفاں تے صفتاں پھر اللہ دے قرآن دیاں آیاتاں بن جاندیاں نے اور جنہ دیاں تعریفاں قرآن دے حروف تے آیات بن جاندیاں نے. انہاں دے بارے اللہ نے اعلان فرمایا اور ایمان والیاں نو ایک سبق بھی دیتا. ذرا نوٹ فرمانا. اللہ ذوالجلال فرماتے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دے یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ. فرمایا ایمان والےو جی رب دی کی آرڈر ہے. فرمایا تو انو اگر دنیا دی زندگی اندر کسے پریشانی کسے مصیبت دا سامنا کرنا پہ جائے تو پھر اپنے اللہ دی رضا تے راضی رہنا، صبر اور نماز دا سہارا ڈھونڈنا. اور رب العالمین فرماندے نے لوگو کہ جڑے بندے میرے رستے دے اندر اپنی جانا دے نظر
नजराने पेश कर चुके ने। उन्हां लोगां नूं मेरे रस्ते दे अंदर जो अपने गले कटवा चुके ने उन्हां नूं मुर्दा ना तसव्वर करेगा जे, बल्कि वो अपनी इज्जत वाली ते अजमत वाली जिंदगी रब दे हां वो जिंदा ने, और तुसी उन्हां दा तसव्वर नहीं कर सकते, तुसी उन्हां दा शऊर नहीं रखते कि उन्हां दी जिंदगी कैसी है। अल्लाह सोने ए लोग जे दुनिया ते हर किस्म दे हुंदे ने, अल्लाह चंगे भी ते मंदे भी, नेक भी ते बद भी। अल्लाह फरमाते ने हाँ हाँ इसे वास्ते ही ते मैं कैटागरियां मुकर्रर कर दित्तियां ने, इसे वास्ते ही ते मैं इन्हां बंदियां दियां आजमाइशां लिया करना। मैं वेखा इन्हां चो साबर ते शाकर कौन है, मैं वेखा इन्हां चो पैरां ते पक्का रहन वाला कौन है, और मैं वेखा कि इन्हां चो डट जान वाला कौन है। मैं वेखा कि इन्हां आजमाइश दियां औखियां घड़ियां दे अंदर अपने पैरां तो डगमगा जाने वाले और अल्लाह जुल जलाल तो दूर हो जाने वाले कौन है। अल्लाह फरमाते ने वाला नबलवन्नकुम बिशैइन मिनल खौफ वल जूअ व नक़सिम मिनल अमवाल वल अनफुस वस्समरात व बश्शिरिस साबिरीन। अल्लाह फरमाते ने मैं वेखना इन्हां चो केड़ा बंदा कामयाबियां दी तरफे माइल हुंदा। अल्लाह फरमाते ने मैं उन्हां दियां आजमाइशां करांगा, कदी भुखियां प्यासियां रख के, कदी उन्हां नूं खौफ दुश्मन दे कोलों डरा के, कदी उन्हां नूं मैं दुनिया दा माल दे के, कदी उन्हां कोलों दुनिया दा माल खो के, कदी उन्हां नूं औलादां दे के, कदी उन्हां कोलों औलादां वापस लैके मैं वेखांगा ये कौन फिर पैरां ते पक्किया रहिंदा। और मैनू इस किताब दे उतारन वाले की कसम है और पैरां ते पक्किया रहन दा वल दस्सिया ते आमिना दे लाल दे सहाबा ने सानू दस्सिया, और इहदे ते पक्किया रहन दा तरीका दस्सिया सैयदना हजरत उस्मान रजी अल्लाह तआला अन्हु। गला कटवाना ते बर्दाश्त कर लिया, लेकिन बातिल नो हक समझना गवारा नहीं किया। मेरे प्यारे अलीशल मुर्तजा ने अपना गला कटवाना ते बर्दाश्त कर लिया, लेकिन खारजिया दे सामने दस्त बस्ता अर्ज नहीं की, और इन्हां दी तारीख ते अमल कर दिया होया, और इन्हां ही शहादत दे वाकयात नो अगे बढ़ा दिया। और आले नबी ने कोई आम फर्दो बशर नहीं, इन्हां कोलों यही उम्मीद ते तवक्को की जा सकती है कि नबी दे नवासे भी कट सकते ने, लेकिन जबर दे सामने झुक सकते झुक नहीं सकते। ये कौन शख्सियत ने, जरा इन्हां दी बैकग्राउंड पहला तुसी वेख लो ते मैं तुहानू सुना जावा, ताकि इन्हां दी शख्सियत का अंदाजा हो जाए और पता लगे कि कौन हस्तियां ने। ये ओ शख्सियात ने कि जिन्हां दा ताल्लुक सारी कायनात दे ताजदार आमिना बिलाल इमामुल अंबिया हबीबे खुदा महबूबे किबरिया हजरत मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी शख्सियत गिरामी दे नाल। अल्लाह अल्लाह ए कौन हसन है कौन हुसैन है, जरा हदीस पाक दे अल्फाज नोट फरमा लो। ये रिवायत बुखारी भी है, मेरे हाथ में मिशकात है, जरा नोट करना। फरमाते ने वो अन्ना अबी बकरत काला रअयतु रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम अलल मिंबर वल हसन बिन अली इला जंबही व हुवा युकबिलु अलन्नास मर्रतन
وعليه أخرى ويقول إن ابني هذا سيد ولعل الله أن يصلح بين فئتين عظيمتين من المسلمين۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام اے منبر تے جلوہ فروز نے میرے آقا خطبہ ارشاد فرما رہا ہے، صحابی رسول آندا ابی بکر اس روایت راوی نے فرماندے نے اللہ دے پاک پیغمبر نالے تے خطبہ ارشاد فرما رہا ہے تے انج منبر دے اوتے نال ہی جناب حسن بیٹھے نے رضی اللہ تعالی حسن بیٹھے میں عمر تھوڑی جئی آقا دے پہلو چ بیٹھے میں میرے آقا ایک بار لوکاں نو مخاطب فرما دے نے لوکاں نہ ہم کلام ہوندے نے ایک دفعہ لوکاں ول میرے آقا ویندے نے ایک بار جناب حسن دی طرف میرے آقا مخاطب ہوندے نے تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے او لوگو اے میرا بیٹا حسن جیڑا میں امید رکھنا وہاں اللہ میرے اس دوترے دی وجہ تو مسلمانہ دیا دو بڑیاں جماعتاں دے درمیان صلح کروا دیں گے۔ میرے آقا فرماندے نے میں سمجھنا وا کہ اللہ ذل جلال میرے اس حسن بیٹے نواسے اے کولوں کم لانا اللہ دو مسلماناں دے بڑے گروہ دو انہاں دیاں جماعتاں دے درمیان جدوں تفریق ہوئے گی لڑائی ہوئے گی جھگڑے ہون گے اختلاف ہون گے قتل و غارت دے بازار گرم ہون گے میرے آقا فرماندے نے اور نہ دعا جماعتاں دی صلح کروائے گا تے میرا حسن کروائے گا رضی اللہ تعالی عنہ۔ اے تے جناب حسن نے ذرا اگے آجا ہن حسن تے حسین دعا دی گل کرا افضا اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم خطبہ ارشاد فرما رہا ہے اور حدیث پاک دے الفاظ نوٹ کر کے لے جا اے روایت ترمذی دی ہے ابو داؤد اور نسائی دے اندر بھی موجود ہے اور روایت دے راوی بیان کر دینے فرماتے نے وَأَنَ أَبِي بُرَيْدَةَ قَالَ كَانَ رَسُولُ اللَّهِ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمَ يَخْطُبُنَا إِذْ جَاءَ الْحَسَنُ وَالْحُسَيْنُ وَعَلَيْهِمَا قَمِيصَانِ أَحْمَرَانِ يَمْشِيَانِ وَيُؤْثِرَانِ فَنَزَلَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہ حسن تے حسین میں تواڈی عظمت تو صدقے جاواں لکھ وار اپنی جان قربان کر چھڑا فنزل رسول اللہ کاموں کی والیا ارد گرد آن والیا کتاب و سنت دیا پروانیا آذرا حسن حسین دیا عظمتاں تے غور کر دا جا فنزل رسول اللہ صلی اللہ علیہ وسلم من المنبر فحملہما ووضعہما بین یدیہ ثم قال صدق اللہ انما اموالکم واولادکم فتنہ الى ہذین الصبیین اے میرے صحابہ دی جماعت جی سونے محبوبہ ذرا نوٹ کرو نا میرے پیغمبر علیہ السلام دیا عادت حضرت بریرہ اس روایت دے راوی نے برادہ اس روایت دے راوی نے فرما دے نے اللہ دے پاک پیغمبر خطبہ ارشاد فرما رہے نے آقا منبر تے کھڑے نے خطبہ ارشاد نظر پیا صحابہ دا چمکتا ہے کہ دو نکے نکے بچے ایک حسن تے ایک حسین
دو نکے نکے بچے عمرہ تھوڑیاں تھوڑیاں تے سرخ رنگ دے اینا لھلے پہنے نے، سرخ رنگ دے اینا لباس پہنے نے، اج مجمع چیر دے آ رہے نے، عمرہ تھوڑیاں نے تے کپڑے کدی پیرا نہ اڑ دے نے، کدی ادھر ڈگ پیندے نے، کدی ادھر ڈگ پیندے نے، کدی پیچھے نو ڈگ پیندے نے تے میرے پاک پیغمبر علیہ السلام کو اے برداشت نہ ہویا، نبی دے پیارے پیغمبر دے اے دوویں نواسے آ رہے نے، میرے آقا کولوں برداشت نہ ہویا تے جگاں دے پیر منبر تو تھلے اتر دے۔ اے تے اولاداں والیاں نو پتہ اولاداں نال ماپیاں نو کنا پیار ہوندا، اولاداں نال تے محبتاں ہوندیاں ہی نے، اولاداں نال تے پیار ہوندا تے اے وی آندے نا اولاد نالوں آن نال بندے نو بہتا پیار ہوندا تے پھر حسن حسین تے او نبی دے نواسے نے جنہ میرے نبی دے پتراں دیاں وی کمیاں پوریاں کرنیاں سن۔ میرے نبی دی گود وچوں کھیلدا ابراہیم رب نے واپس بلا لیا تے میرے پاک پیغمبر واسطے حسن تے حسین پتر بھی اے نے تے دوترے بھی نبی دے اہی نے۔ میرے آقا جلدی نہ منبر تو تھلے اتر دے نے، آقا منبر تو نیچے اترے تے ایک پاسے حسن نو چک لیا تے ایک پاسے حسین نو چک لیا۔ میرے آقا نے اپنے نواسیاں نو اپنے بازواں تے اٹھایا تے آپ منبر تے پھر تشریف لے آئے تے نال فرماندے نے سچی قرآن نے کہا انما اموالکم و اولادکم فتنہ، بندے دا مال تے اولاد جڑی ہے اے بندے واسطے فتنہ بن جاندے نے۔ آوے کو میرے بیٹے آ رہے سن، حسن حسین آ رہے سن تے اے ڈگ دے آ رہے سن تے میں محمد کولوں بھی برداشت نہیں ہو سکیا۔ میرے آقا فرماندے نے میں آپ جلدی نہ منبر تو اتر کے اپنے حسین تے حسن نو اٹھا لے آئے۔ اے او پیارے حسن حسین نے ایک دن نہ میرے آقا علیہ السلام انہاں نو اپنے کندھیاں تے اٹھایا ہے، ایک موڈے تے جناب حسن بیٹھے نے، ایک پاسے جناب حسین بیٹھے نے تے میرے آقا پیدل ہی تشریف لے آ رہے نے، نبی ہولے ہولے قدم اٹھاندے تشریف لے آ رہے نے تے سامنے ایک صحابی ویندا آندا واہ حسن تے حسین کیسی تانوں سواری آلہ لب گئی ہے تے میرے آقا مسکرا پیندے نے، آپ فرماندے نے اور کہن والے ساتھیا جے سواری آلہ تے اتے سوار بھی آلہ ہی بیٹھے نے، جے سواری اللہ اتے سوار بھی اللہ ہی بیٹھے میں۔ اللہ اللہ کون میرے پیارے حسن تے حسین اج ساڈے تواڈے بچے بھی تے حال اساں اپنے بچیاں نو بلانا ہوئے، اساں اپنے بچیاں نو کھلانا ہوئے، آندے نے بیٹا جا فلاں کھیل کھیل لے جا کے، کوئی آندا جا پتر گلی ڈنڈا کھیل لے، کوئی آندا جا کے کرکٹ کھیل لے، کوئی اپنے گھر دے اندر گھر دیا برتنا نہ کھیل دے، کوئی اپنے گھر دیا چیزاں نہ کھیل دے، کوئی گھر دیا کھلونے نہ کھیل دے۔ حسن حسین میں تہاڈی عظمت تو صدقے جاواں، میرے آقا سجدے دے اندر پیانے تے جناب حسین نبی دے کندھیاں تے سوار نے، میرے آقا تشہد بیٹھے نے تے حسین نبی دی گود وچ بیٹھے نے، تے میرے آقا لمے پیر نے حسن تے حسین نبی دی چھاتی تے بیٹھے نے، کدی نبی دی داڑھی مبارک نہ کھیل دے نے، کدی محبوب دیاں زلفاں وچ ہاتھ مار کے کھیل دے نے۔ میں تہاڈی عظمت تو صدقے جا کسے دے بچے برتنا نہ کھیل دے نے، کھلونے نہ کھیل دے نے، حسن حسین تانوں موقع ملیا تے نبی دیاں زلفاں نہ کھیلن دا ملیا،
حسین تے حسن کھیل دے ہون گے تے میرے پیغمبر دی مہر نبوت نہ کھیل دے ہون گے. ایک ایسی شخصیتاں نے رضی اللہ تعالی عنہما اے دوویں میرے آقا دے نواسے میں اللہ نے حالات انج دے پیدا کر چھڑنے میں رب نے انداز جو انج دا بنانا اللہ دیا مرضیاں. سیدنا جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہم اپنی خلافت دا دور مکمل کر کے 2.25 سال بعد دنیا تو تشریف لا گیا. میرے پیارے فاروق نے 10 سال خلافتاں کیتیاں. میرے پیارے عثمان نے 12 سال تقریباً خلافت کیتی ہے. اور جناب عثمان دے بعد سیدنا جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ دا دور خلافت آیا. اے اندر اختلاف میں جھگڑے میں لڑائیاں میں کتے جنگ جمل ہوئی ہے کتے ہور کئی جنگا کتے جناب معاویہ نہ جنگا ہوئی ہے کتے سیدہ عائشہ صدیقہ دے نال علی المرتضی دیاں لڑائیاں ہوئی ہیں. لیکن میرے بھائیو ایک گل نوٹ کر لو. اج لوگ آتے نے لو جی دسو ایک پاسے علی المرتضی نے ایک پاسے عائشہ صدیقہ نے انہاں دی آپس وچ لڑائی ہوئی انہاں دی جنگ ہوئی اور دسو جی حق تے کون سی تے باطل تے کون سی. میں آکھیا او کملا ہویا مینوں تینوں کی حق پہنچدا انہاں نو ایک نو حق تے آکھیے ایک نو باطل تے آکھیے. میں تے آنا ماں پتراں دی لڑائی سی ماں پتراں دی لڑائی سی. کسے نے وعدے کاٹے ہو بھی جاندے نے. اگر علی المرتضی دی فوج وچوں کوئی شہید ہویا او بھی جنتی ہے تے سیدہ عائشہ دی فوج چوں کوئی شہید ہویا تے او بھی جنتی نے. امیر معاویہ رضی اللہ تعالی عنہ انہاں نال بھی کئی جنگاں ہوئیاں نے. جناب علی المرتضی نو کوفے دی مرکزی مسجد دے دروازے تے جام شہادت نوش کرن تے مجبور کر دیتا گیا. علی المرتضی شہادتاں پا گئے نے اور جناب علی المرتضی دے بعد سیدنا جناب حسن رضی اللہ تعالی عنہ مسند خلافت تے بیٹھ دے نے. اور تیری گلا نبی نے آخیاں نے رب نے سچیاں کرنیاں نے جیڑیاں باتاں نبی نے فرمائیاں نے. اور اسے واسطے تے اہل حدیث دا عقیدہ ہے کہ دنیا دی ہر بات غلط ہو سکتی ہے میرے پیغمبر دی زبانوں نکلی گل غلط ہو سکتی نہیں ہو سکتی. میرے پیارے پیغمبر دی زبان تو نکلے اللہ نے الفاظ پورے کرنے میں. جناب حسن مسند خلافت آ گیا میں. طبیعتاں وکھریاں ہوندیاں نے انداز وکھرے ہوندے نے. کئی طبیعتاں نرم ہوندیاں نے کئی طبیعتاں گرم ہوندیاں نے. کئی برداشت کر لیندے نے کئی نہیں برداشت کردے. کئی چک جاندے نے کئی سینہ تان کے کھلو جاندے نے. کئی اپنا حق بھی چھڈ دیندے نے کئی حق دی خاطر ڈٹ جاندے نے. پیارے حسن آئے مسند خلافت جلوہ فروز ہوئے اللہ دی مرضیاں. ادھروں جب حسن دا لشکر آ رہا ادھروں جناب معاویہ دا لشکر آ رہا. حسن علی المرتضی دا بیٹا معاویہ ابو سفیان دا بیٹا. علی بھی نبی دا صحابی ہے تے ابو سفیان بھی نبی دا صحابی ہے. معاویہ بھی میرے پیغمبر دے کاتب وحی نے حضور علیہ السلام دے جانثار نے. دوویں لشکر آمنے سامنے آ گئے دوویں لشکر سامنے بیٹھے نے تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا اے نوازا میرے پیغمبر علیہ السلام دا اے جانثار حضرت حسن نے ویکھیا کہ انج سامنے لشکر بیٹھے نے. ادھر بھی 1000 ہا اجتماع ہے ادھر بھی 1000 ہا اجتماع ہے. جے لڑائی ہو گئی
جے آپس کے اندر مار کا گرم ہو گیا ہزاراں بندے جڑے نے ختم ہو جان گے ہزاراں دیاں گردناں کٹ دتیاں جان گیا میرے پیارے حسن نے جلدی نال ایک کاغذ پھڑیا تے امیر معاویہ وال صلح دا پیغام بھیج دیتا امیر معاویہ وال صلح دا پیغام بھیج دیتا اور معاویہ اللہ تو ڈر جا تے اینا لوگاں نو آپس لڑانا نہیں چاہیے اے لڑائیاں دور کرنیاں چاہیے میں تینوں صلح دا پیغام بھیجنا لیکن او دے وچ شرط اے کہ اے جو پیچھے ہو گیا انہوں اپنی انا دا مسئلہ نہیں بنانا انہوں ختم کر دینا کسی کو لو بدلے نہیں لے جان گے حسن نے چٹھی لکھ کے بھیج دیتی ہے اجے اے چٹھی جناب معاویہ تک نہیں پہنچی ادھروں حضرت معاویہ بھی سمجھ رہے ہیں کہ آپس دیاں لڑائیاں چنگیاں اور بولو آپس دیاں لڑائیاں چنگیاں ادنا اسلام نو نقصان پہنچے گا اسلام دی جمعیت جڑی ہے کمزور ہو جائے گی اجے حضرت حسن دا خط چٹھی معاویہ تک نہیں پہنچی ادھروں جناب معاویہ نے ایک سفید کاغذ لیا اور دیتے کوئی تحریر نہیں کی تھی تے حضرت حسن دی طرف روانہ کر دیتا اے پیارے حسن لڑائیاں چنگیاں نہیں حسن جھگڑے چنگے نہیں اختلاف چنگے نہیں حسن صلح کر لئیے اے تے صاف کاغذ میں بھیج رہا ہوں تھلے اپنے سین کر دیتے میں حسن جیڑی شرط لکھے گا میں اکھاں بند کر کے منظور کر لواں گا حسن جیڑی شرط لکھے گا مینوں منظور ہے اس واسطے صلح ہو جانی چاہیے جناب حسن دا وظیفہ مقرر کر دیتا گیا اور معاویہ تے حسن دے درمیان صلح ہو جاندی ہے الحمدللہ اللہ دیاں تعریفاں نے پر جناب حسن دے شیعہ جڑے نے حضرت حسن دا گروہ جڑا حضرت حسن دے ساتھی جڑے نے اور ایسے ناراض ہوئے ایک وچوں اٹھیا کہنے لگا السلام علیکہ یا مذل المؤمنین تیرے تے سلام ہوئے اوے مومناں نو ذلیل کرنے والے حسن نعوذ باللہ من ذالک تے میرے حسن فرماندے نے او لوگوں میں چاہندا اپنے اقتدار دی خاطر میں چاہندا اپنی حکومت دی خاطر میں چاہندا تے دنیا دے مال دی خاطر میں چاہتا تے دنیا دی دولت دی خاطر میں چاہتا تے دنیا دے جاہ و جلال دی خاطر تانوں لڑا دیندا تانوں ٹکرا دیندا قتل و غارت دا بازار گرم کروا دیندا پر حسن نو نبی دے صحابہ دا خون زمین تے ڈگدا وارا کھند حضرت معاویہ تے حسن دے درمیان صلح ہو جاندی ہے ہن اگلا دور ایک ہو رہا ہے وقت گزردا پیا تے جناب سیدنا معاویہ رضی اللہ تعالی عنہ دنیا تو رخصت فرما جاندے نے تے آپ نے اپنا جانشین جڑا او یزید نو مقرر کر دیتا اختلاف دا اصل منبع اختلاف دی ابتدا ہو گئی ہے اے اختلاف اور جھگڑے دا جڑا ایتھوں فتنے دا دروازہ کھل گیا میرے بھائی میرے برادر گلی چ عورتاں دا انتظام کیتا گیا دوست آگے اپیل ہے باہر سامنے شیر تے کھڑے نہ ہون تاکہ بے پردگی نہ ہوئے میرے پیارے حسین رضی اللہ تعالی عنہ ادھر جناب حسن دا دور گزر چکا ہے تے جناب حسین دا دور آیا امیر معاویہ دنیا تو رخصت فرما گیا نے تے جناب یزید نو امیر معاویہ نے اپنا جانشین تے اپنا خلیفہ نامزد کر دیتا یزید نے
دمشق تو خط لکھیا، شام دے علاقے تو خط لکھیا، جتھوں جتھوں دے گورنر سے انہوں پیغام بھیجیا، اور جتھے دوسرے علاقے بھیجیا، اوتھے مدینے شہر دے اندر ولید بن عتبہ ایتھوں دا گورنر ہے، انہوں بھی پیغام بھیجیا کہ جناب حسین کولو، عبداللہ ابن زبیر کولو تے دیگر صحابہ کولو یزید دے نام دی بیعت لئی جائے۔ اے مدینے دی اندر قاصد آیا، انہیں اپنی چٹھی جیڑی ہے ولید بن عتبہ گورنر مدینہ نو دے چھڑی ہے۔ گورنر مدینہ نے جناب حسین نو بھی طلب کر لیا، عبداللہ ابن زبیر نو بھی طلب کر لیا ہے۔ کہاں لگے حسین معاویہ فوت ہو گئے، جناب حسین فرماتے ہیں انا للہ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ۔ گال بڑی افسوس دی ہے، اللہ دے حال تے رحم فرمائے، اللہ معاویہ دے حال تے کرم فرمائے۔ ہن دسو جی میرے لائق کی آڈر ہے؟ کہنے لگے حسین معاویہ دے بیٹے یزید نو مسند خلافت دے دیتی گئی ہے، تے یزید دا پیغام آیا کہ میرے ہاتھ تے تسی یزید دے نام دی بیعت کر لو۔ میرے پیارے حسین فرماندے میں اجے سوچاں گا، ایڈی جلدی میں بیعت نہیں کرنی، تے نالے بیعت کراں گا اندر وڑ کے نہیں کراں گا، سارے لوگاں دے سامنے کراں گا، مینوں تھوڑا جا موقع دیتا جائے تاکہ میں مشورہ کر لاں اور عام لوگاں دے سامنے بیعت دا اعلان کراں۔ اے گورنر مدینہ نے اجازت دے دیتی، جناب حسین واپس تشریف لے آئے، انہاں نے اپنے گھر والیاں نو تیار کر لیا تے رات دی تاریکی دے اندر مدینہ چھڈ کے مکے دی طرف جان دیاں تیاریاں کر لیندے نے۔ پتہ لگ گیا گورنر مدینہ نو کہ جناب حسین چلے گئے نے، انہاں نو گرفتار کرنا چاہیے، اگر حسین گرفتار نہ ہوئے لڑائیاں پہ جان گیا، جھگڑے پہ جان گے، تے جناب ولید بن عتبہ نے اے نبی دا نواز جاندا تے چلا جائے، میں ایدا رستہ نہیں روکنا۔ حسین مدینہ طیبہ چھڈ کے مکہ مکرمہ جا کے ڈیرے لگا لیندے نے۔ حالات دن بدن بدل رہے نے، حالات دن بدن جڑے نے چینج ہو رہے نے۔ ادھر جناب حضرت حسین دے نال عبداللہ ابن زبیر بھی مکے ہی آ گئے نے، تے ادھروں کوفے والیاں نے بھی خط لکھنے شروع کر دیتے نے۔ ایک چٹھی آئی، پھر دوسرا پیغام آیا، پھر تیسرا خط آیا۔ میں ایک تاریخ دی کتاب چ پڑھیا، کم و پیش 150 خط جڑا اور کوفے والیاں نے مختلف لوگاں دے حوالے نال میرے حسین نو مکے تک پہنچایا۔ کہنے لگے حسین اسی تیرے باپ دے دیوانے، اسی تیرے شیعہ، حسین معاویہ دنیا تو ٹر گیا تے یزید نے خلافت سنبھال لیا نے، اے گل سانو وارا نہیں کھاندی، حسین جلدی آ جا، کوفے آ کے ساڈے کولو بیعت لے لے، اسی تیرے ہاتھ تے بیعت کرن واسطے تیار ہیں۔ میرے پیارے حسین اے 1 2 4 5 10 20 50 100 200 خط آیا تے میرے پیارے حسین نے بھی ارادہ بنا لیا، رضی اللہ تعالی عنہ۔ ایک گل ہور بھی نوٹ فرما لو، اے جڑا سفر میرے حسین نے فرمانا ہے، جڑا سفر مکے تو لے کے کوفے تک دا، مکے تو لے کے کربلا تک دا سفر ہے، اے سفر دے اندر میرے پیارے حسین دے نال 70 یا 80 ساتھی نے، جنہیں چ عورتاں بھی نے تے جنہیں چ مرد بھی نے، جنہیں چ ہور لوگ نے، انہیں چ حضرت علی المرتضی دا ایک بیٹا جدا نام عثمان رضی اللہ تعالی، اچھی کہہ دو رضی اللہ تعالی۔ ایک بات ذہن نشین فرما لو،
معلوم ہے ہندہ معلوم نہیں بلکہ حقائق نے کہ علی المرتضی دی اور سیدنا جناب ابو بکر صدیق دی، علی المرتضی دی اور فاروق اعظم دی، علی المرتضی دی اور جناب حضرت علی المرتضی دی اور حضرت عثمان دی آپس اندر کوئی لڑائی نہیں، آپس کوئی جھگڑا نہیں، آپس کوئی اختلاف نہیں۔ میرے نبی دے چارے یار آپس میں پائی پائی سن، بولو آپس میں، اور قرآن دے انہاں لفظاں دی تصویر سے رحماء بینہم رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ اینا لفظاں دی تصویر سے آپس وچ پائی پائی سے تسی آکھو گے دی دلیل کی ہے، نوٹ فرما لے جناب علی المرتضی دیاں 9 بیویاں میں کنیاں، بولو کنیاں؟ علی المرتضی دیاں 9 بیویاں نے جنہاں چو ایک دا نام ام البنین ہے، ام البنین دے 5 بیٹے نے، میں تفصیل چ نہیں جانا چاہتا۔ ام البنین علی المرتضی دی بیوی، انہاں وچوں علی مرتضی دے 5 بیٹے نے، انہاں 5 چو ایک دا نام عمر ہے تے ایک دا نام عثمان ہے رضی اللہ تعالی، علی المرتضی رضی اللہ تعالی عنہ۔ ایک دا نام اپنے بیٹے دا عمر رکھے ہے تے ایک دا نام عثمان رکھے ہے، اور دشمناں دے نام تے کدی بندہ اپنے اولاداں دے نام رکھ دو، بولو رکھ دا، اور دشمن دے نام تے جے نہ رکھی دا، نواز شریف نو آکھو ہاں پتر دا نام پرویز مشرف رکھ لے، اور رکھے گا پرویز مشرف نو آکھو اپنے منڈے دا نام آصف زرداری رکھ لے، اور دشمنوں دے ناموں تے اپنی اولاداں دے نام نہیں رکھی دے۔ علی المرتضی نے اگر اپنے بیٹیاں دے اور علی دے بیٹیاں نے اپنے بیٹیاں دے نام اگر عمر اور عثمان ابو بکر دے نام کے نام رکھے نے، ایسا مطلب ہے کہ آپس میں پائی پائی اور نہ دی کوئی لڑائی اور نہ تو کوئی لڑائی نہیں، کوئی جھگڑا نہیں۔ علی المرتضی دی سوجا محترمہ ام البنین دا نام ہے، اے چو 5 بیٹے نے، ایک دا نام عثمان ہے تے ایک دا نام عمر ہے، اور حضرت علی المرتضی دی ایک اور بیوی ہے، اور دا نام ہے ام حبیبہ۔ اے دے وچوں اکو ہی علی المرتضی دا بیٹا ہویا جدا نام عمر، جدا نام ہے جدا نام عمر، اکو ہی بیٹا جناب علی المرتضی دا جدا نام انہاں نے جناب عمر دے نام تے رکھ دیتا ہے، اور جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ انہاں دی ایک اہلیہ محترمہ دا نام لیلا بنت مسعود ہے، او دے چو 2 بیٹے نے، ایک دا نام عبید اللہ تے ایک دا نام ابو بکر، ایک دا نام عبید اللہ ایک دا نام ابو بکر ہے، اور جے دشمنی ہوندی تے دشمن دے نام تے اولاداں دے نام رکھی دے۔ ادھر میرے پیارے حسین رضی اللہ تعالی عنہ کوفے والے دے پیغام آ رہے ہیں، بار بار پیغام آ رہے ہیں، حسین جلدی آؤ، آ کے حالات نو کور کر لو، حالات نو کنٹرول کر لو۔ تے میرے پیارے حسین نے کوفے جان دا پروگرام بنا لیا، پکا تے پختہ ارادہ کر لیا۔ ادھروں جناب ابن عباس نو پتہ لگا، دوڑے دوڑے آئے تے آ کے جناب حسین دے سامنے کھڑے ہو گیا، کہنے لگے حسین مینوں پتہ لگا تو کوفے جا رہے ہیں، حسین تیرے باپ نے جو انہاں سلوک کیتا وہ بھی تینوں پتہ،
تے جو تیرے بھائی حسن اینا سلوک کیتا حسین او بھی تینوں پتا تے پیارے حسین آزمایا نو آزمائی دا آزمایا نو نہیں آزمائی دا حسین یہ تیرے باپ دے قاتل نے انہاں کولوں خیر دی توقع نہیں اس واسطے حسین میری التجا ہے کہ کوفے نہ جا حضرت حسین فرماندے نہیں ابن عباس گلاں تیریاں ٹھیک نے پر میں چکے ارادہ کر لیا ہن میں کوفے جا کے ہی رہنا حضرت ابن عباس آئے آ کے کہنے لگے اے حسین مینو اگر یقین ہو جائے کہ میں تیرے اونٹ کے سامنے لما لیٹ جاواں گا تیرا اونٹ مینو کچل دے وے میریاں بوٹیاں بوٹیاں کر چھڑے تے مینو یقین ہوئے کہ پھر تو رک جائے گا حسین میں تیرے اونٹ کے سامنے لمبا لیٹ جاواں پر مینو یقین ہے حسین تو رکنا نہیں تو جانا ہی جانا ہے فرماندے نے حسین اللہ دا واسطہ ہی کوفے نہ جائیں کہ نال حسین کو اور گل سن لے اگر تو ضرور جانا چاہنا ہے پھر بچیاں نو لے کے نہ جا عورتاں نو لے کے نہ جا حسین مینوں خطرہ ہے کہ جویں عثمان نو اودی بیوی بچیاں دے سامنے قتل کر دتا گیا حسین کتے تینوں بھی بچیاں دے سامنے شہید نہ کر دتا جائے حسین اللہ دا واسطہ ہی حسین کوفے والے وفا نہیں کر دے ادھر جناب ابن عمر آ جاندے نے آ کے فرماندے نے اے حسین میں بھی ہوئی عرض لے کے آیا مکہ چھڈ کے کوفے جان دی کوشش نہ کری حسین حالات سازگار نہیں انہاں لوگاں کولوں خیر دی توقع نہیں حسین اے شہر نبی دا شہر ہے تے چھڈ کے نہیں جانا چاہیے حسین تیرے ابو علی مکہ چھڈ کے گئے مدینہ چھڈ کے گیا ویکھ لو انہاں کوفے والیاں نے اودے نال کی سلوک کیتا اس واسطے کوفے نہیں جانا جناب حسین فرماندے نے میں ارادہ کر چکے ہاں ہن دنیا دی کوئی طاقت میرا رستہ نہیں روک سکتی انہاں اپنے طور تے کوشش کیتیاں جناب حسین نال تیاریاں مکمل فرما رہے ہیں بچے نال نے بیوی نال تے بھتیجے نال نے تے ہور بھی ساتھی نال نے سیدہ بی بی زینب بنت علی المرتضی یعنی حسین دی بہن بھی نال بیمار کربلا جنہ دا نام تے علی ہے لیکن انہاں نو بیمار کربلا کہا جاندا زین العابدین اے بھی چھوٹی جی عمر تے نال ایک ننا بچہ جدا نام عبداللہ اے بھی اس قافلے دے اندر شریک ہے جناب حسین دن بدن تیاریاں کر دینے گیا لیکن ایک ذہن دے اندر بات آئی میں پہلا اتوں دے حالات دا جائزہ تے لوا میں حالات تے پتہ کرواواں سازگار ہے نے کہ نہیں سارے لوگ کہہ رہے ہیں بار بار لوگ میرا رستہ روک رہے ہیں ایسا نہ ہوئے کہ کتے میں غلطی تے ہوواں اینا جناب مسلم دے ناکیل نو بھیجیا کوفے دے حالات دا جائزہ لانا کوفے دے حالات دیاں خبراں لینیاں نے کہ کوفے والے میرے نہ وفا کر دینے کہ نہیں کر دے مسلم بن عقیل چلے گئے نال چھوٹے چھوٹے بچے بھی نے تاریخ والا لکھ دا اے چلے گئے نال دو ساتھی بھی نے اے جا جدوں کوفے دے اندر پہنچے ایک بندہ اوس بن اسجار اے دے کر جا کے پناہ لئی ایتھے ٹھہرے لوکاں نو پتہ لگ گیا کہ حسین دا سفیر آ گیا حسین دا قاصد آ گیا سارے کوفے اعلان کر دیتا گیا حضرت حسین دا بندہ انہاں دا ساتھی تے قاصد آ گیا حسین دے نام دی او دے ہاتھ تے بیعت کیتی جائے لوگ آ رہے نے تے تڑا تڑ مسلم بن عقیل دے ہاتھ تے بیعت کر رہے ہیں تاریخ نگار لکھ دا ایک روایت دے مطابق 12,000 ایک روایت دے مطابق 18,000 بندے نے حسین دے نام دی بیعت کر لی ادھر کوفے دا گورنر نعمان بن بشیر دا نام ہے
انہوں لوگوں نے آخر حالات نو کنٹرول کر لیا، کہنے لگا نبی دا نواسا یہ نرمی پیدا کرنی چاہیے. وچوں کئی شر پسنداں نے پیغام بھیجا یزید نو کہ یزید اگر اتوں دا نوٹس نہیں لے گا تے سارے کوفے تے حسین قبضہ کر لے گا، اے علاقہ تیرے ہاتھاں چوں نکل جائے گا. یزید نے نعمان بن بشیر نو معطل کر دیتا، انہیں اپنا ایک دوجا گورنر بنا کے بھیجا جدا نام ہے عبید اللہ ابن سیاد لعنت اللہ علیہ، جس ظالم نے میرے پیارے حسین دے رستے بنا کر چھڑے نے. اے کوفے شہر دے اندر داخل ہویا اور نے اعلان کر دیتا کہ میں سنیا مسلم بن عقیل آیا کہ انہیں حسین دے نام دی بیعت لے لئی ہے. جن حسین دے نام دی بیعت کیتی ہے اپنی بیعت توڑ چھڑے، اپنی بیعت ختم کر چھڑے. مسلم بن عقیل نو میرے حوالے کر دیتا جائے. مسلم بن عقیل نو لب دینے پہ، مسلم بن عقیل نو تلاش کر دینے پہ، پتہ کوئی نہیں لگ رہا، اطلاع کوئی نہیں مل رہی ہے. آخر کار ایک جاسوس مقرر کیتا گیا کہ مسلم بن عقیل دا پتہ کیتا جائے. مسلم بن عقیل جڑے میں اے ہانی بن عروہ دے گھر انہاں پنا لئیے اوتھے آرام فرما رہے ہیں. اے جاسوس پہنچے وہ پیسے دا لالچ دیتا اپنا بن کے اور جنہ اپنے نقصان پہنچا سکتے نے بیگانے پہنچا سکتے. تاریخ اسلام نو اگر نقصان پہنچایا تے غدارہ نے پہنچایا، میر جعفر ورگیاں پہنچایا، میر صادق ورگیاں پہنچایا. اسلام نو غدارہ نے نقصان پہنچایا. اے بے ایمان آیا انہیں جاسوسیاں کیتیاں، انہیں جا کے عبید اللہ ابن زیاد نو دسیا کہ جناب ہانی بن عروہ دے کر انہیں پناہ لئی ہے. انہیں ہانی بن عروہ نو اپنے دربار طلب کیتا، کہنے لگا حامی میں سنیا مسلم بن عقیل تیرے گھر دے اندر ہے. کہنے لگے میرے گھر تے کوئی نہیں. انہوں ہی بلایا جاسوس نو، لے بھائی تو دس مسلم بن عقیل نہ آپ ملے اگے نہیں. جدوں گلا سامنے ہوئیاں تے ہانی بن عروہ جواب ہو جاندے نے. انہاں نو ایتھے ہی قید کر دیتا جاندا. کہن لگے یا تے حسین نو لے یا تے لے آ کے مسلم بن عقیل نو ساڈے پیش کر دے تے یا پھر قتل ہون واسطے تیار ہو جا. اور کئی چنگے بھی ہوندے نے سارے کو جا ہوندے، کئی با وفا بھی ہوندے نے سارے بے وفا ہوندے. اور ہانی بن عروہ کہنے لگا میرے گھر مہمان میں کٹ جاواں گا پر انہوں تواڈے سامنے پیش نہیں کراں گا. مینو مرنا منظور ہے انہوں تواڈے سامنے پیش کرنا منظور نہیں. نہ حامی نو ایتھے ہی گرفتار کر کے قید کر دیتا. جناب مسلم بن عقیل نو پتہ لگا ہے کہ حامی بن عروہ نو قتل کر دیتا گیا یا انہاں نو قید کر دیتا گیا. جناب مسلم بن عقیل نکل دے نے تلوار اپنے ہاتھ وچ لئیے. اجے اس تو پہلا تے حالات دا پتہ اے لگا کہ 18,000 بندے نے میرے ہاتھ تے حسین دے نام دی بیعت کر لئیے. ادھر چٹھیاں پا دتیاں نے حسین حالات بڑے سازگار نے، آ جاؤ کوفے لوگ بیعت کرنے واسطے تیار نے. ادھر چٹھی چلی گئی ادھر حالات خراب ہو گیا. جناب مسلم بن عقیل نکلتے نے تلوار اپنی باہر کڈ لیندے نے تے فرماندے نے او حسین دے شیو آؤ میرے نال تعاون کرو جنہ میرے ہاتھ حسین دے نام دی بیعت کیتی ہے. 18,000 وچوں صرف 4,000 بندہ آیا. 18,000 چوں صرف 4,000 بندہ آیا. تے میں صدقے جاواں مسلم بن عقیل اے بے یارو مددگار اینا 4,000 نو لے کے تے عبید اللہ ابن زیاد دے محل دا کیرا پان ٹر گیا تے راہ وچوں ہی کئیاں لوکاں کھسکنا شروع کر دیتا. ادھروں شام دا اندھیرا پہ جاندا ہے. تاریخ قبری والا لکھدا ہے شام تک صرف 40 بندے رہ گئے.
18,000 विचों किन्ने बंदे, अब बोलो किन्ने बंदे, 18,000 चो 40 बंदे बाकी रह गए मुस्लिम बिन अकील दे नाल। मुस्लिम बिन अकील कल्ले ही बेचारे परेशानी दे आलम अंदर, इन्हों भी जालिमा ने गिरफ्तार कर लिया और इको ही कमरे दे अंदर जनाबे मुस्लिम नो ते हानी बिन उरवा नो इको ही कमरे च बंद कर दिता। इन्हां दोवां नूं कैद कर दिता गया है। इधरों एक कैद ने अगला दिन होया ते 10,000 बंदा जेड़े मुस्लिम बिन अकील दे नाल हानी बिन उरवा दे रिश्तेदार ने, कोई यार जानन वाले, कोई यार बेली, कोई रिश्तेदार, 10,000 बंदा इन्हां ने आके कसरे शाही दा घेरा पा लिया। इन्हां इब्ने ज़ियाद दे महल दा घेरा पा लिया। कहन लगे इब्ने ज़ियाद मुस्लिम बिन अकील नो ते हानी बिन उरवा नु रिहा कर दे। ते काजी शुरैह ये भी कोल लिखा, इब्ने ज़ियाद ने आर्डर दे दिता हानी बिन उरवा मुस्लिम बिन अकील इन्हां दोवां नु मकान छत ते लै जाओ ते दोवां दियां तना ला के जमीन ते सुट छड़ो। इन्हां ज़ालिमां ने दोवां नु कत्ल कर दिता, इन्हां नु शहीद कर दिया। इन्हां 10,000 दे सामने लाश दित्तियां ने। चाहिदा ते ऐसी जेड़े वफादार हुंदे ने इंज चुप करके वापस जांदे। अब बोलो वापस जांदे। अब वफादार ते चुप करके वापस नहीं जांदे। दोवां दियां लाशां जमीन ते सुटियां ते 10,000 ते 10,000 अपने मुंह लवेट के अपने घरां नूं चले गए। एदा मतलब आए सिर्फ मरवान वास्ते सर, आए सिर्फ कत्ल करने वास्ते सर। उधर जनाब मुस्लिम बिन अकील दे नाल शादी आए ने, बच्चे आए ने। सीरत निगार लिखदा ये 2 बच्चे डरदे छुपदे छुपांदे रात दी तारीकी दे अंदर ते कूफे चो निकलन दियां कोशिशां करदे ने। इधरों इब्ने ज़ियाद ने अपनी फौजां 4 चफेरे फैला दित्तियां ने, सारे रस्ते शहर दे बला कर दिते जेड़े पासे हुसैन आए और रस्ता रोक लेना, कूफे तक आन ही नहीं देना। हुसैन दे रस्ते रोके गए ने। निके निके बच्चे परेशान ने, लुकदे फिरदे ने। रात चंद दी चांदनी है ते एक सिपाही दियां नजरां पै गईयां, एक जाबर दियां नजरां पै गईयां, एक जालिम दियां नजरां पै गईयां। निके निके बच्चियां नूं फड़ लैंदा। खौफ ज़दा बच्चे डरे सहमे बच्चे इन्हों पुछदा ओ तुसी कौन हो, मैनू दसो ना कौन हो। एक बच्चा रो पैंदा, अखां चों आंसू डुल पैंदे ने, खौफ की वजह तो लर्जा तारी है। नाले रो पैंदा नाले आंदा असी इब्ने अकील दे, हाँ बेटे असी इब्ने अकील दे, हाँ बेटे नहीं सानू कोई मक्के पहुंचान वाला, असीब ने अकील दे, हाँ बेटे नहीं सानू कोई मक्के पहुंचान वाला। कोल अम्मी भी नहीं, कोल वीर भी नहीं, कोल अम्मी भी नहीं, कोल वीर भी नहीं बाप अज मोडिया से चान वाला। और पुछण वाले सिपाहिया सानू की पुछन, असी ते सफरां दे थके टुटे, असी बेयारो मददगार, साडे कोल की तेला वाला ना चाहना और ना अपनी सारिया ताकत इर्दा गिर्द कूफे दे रास्ते ते मरकूज कर दी। इधरों जनाबे हुसैन भी काफिला लैके चल पे मदीने मक्के आए ते मक्के कूफे वाल टुर पे। मैं एक तारीख की किताब च पढ़िया, अकबर नजीबाबादी ने लिखिया इंज हुसैन टुरे रस्ते च इब्ने उमर आ गया, अगे हजरत इब्ने अब्बास आ गया,
تے مکے والے دیاں اکھاں ڈل پیاں، آندے نے حسین نہیں رکدا تے یار پھر اللہ دے حوالے۔ حسین حالات سازگار نظر نہیں آندے، حسین اللہ دی سپردے نہیں رکنا تے پھر تیریاں مرضیاں۔ حسین بچے بھی نال نے نہیں لے جانے چاہیے۔ میرے حسین رستے دے اندر ایک مقام تے پہنچے، ایک عربی دا بہت بڑا شاعر فرزوق نامی اے دینا ملاقات ہوئی۔ جنا حسین فرماندے نے او مرزوق مینوں اے تے دس کوفے والے میرے نال کیسا سلوک کرن گے؟ کہن لگا حسین جے حقیقت پوچھنا ہے، سچی پوچھنا ہے، حسین اونا دیاں تلواراں یزید نال نے تے دل تیرے نال نے، محبت تیری دا دم کرن گے پر حسین او تیرے نال نہیں ہون گے، او یزید والو ہو کے تیرے نال لڑائیاں کرن گے۔ میرے حسین اور لڑا گے گا، پتہ لگ گیا، خبراں مل گئی میں کہ مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا۔ میرے حسین رک گیا، سارے قافلے تے مایوسیاں طاری ہو جاندیاں نے، بی بی زینب پریشان نے، بی بی ام کلثوم پریشان نے، نکے نکے بچیاں دے چہریاں تے ہوائیاں اڑ گئیاں، حالات سازگار نہیں رہ گیا۔ میرے حسین جا رہے نے فرمایا ہن میں جانا ہی جانا ہے، جڑے قدم اگے ودے نے ہن پیچھے ہٹ سکدے، اور پیچھے ہٹ سکدے، اور پیچھے قدم نہیں ہٹ سکدے۔ میرے حسین جا رہے نے، ادھر عمر بن صافر 1000 فوج دا دستہ لے کے آیا تے سامنے حسین نہ ملاقات ہو گئی نے۔ میرے حسین نے اپنی سواریاں نو بٹھایا، قافلے والیاں نو بٹھایا تے فرماندے نے اے جڑی جگہ تے اساں ڈیرا پایا اے دا نام کی ہے؟ تے دسن والیاں دسیا اے دا نام اکر ہے، جدا مانا زخم ہے، تے دا دوجا نام کربلا ہے۔ تے میرے حسین فرما دے نے اللہ میں اس زمین کو لو پناہ منگنا وا، اور ڈیرے جو پالا میں ادھر عمر بن سعد آیا، کہنے لگا حسین میریاں ڈیوٹیاں لگیاں نے کہ میں تانوں ابن زیاد دے کول پہنچانا ہے۔ تے میرے حسین فرما دے نے اے عمر ابن سعد گل سن لے، میں ایک گل کر انج کر، 3 میریاں شرطاں نے، کنی 3 میریاں شرطاں نے، ایک ایوے کہ مینوں واپس مکے جان دیو، دوجی ایوے کہ میں کسے سرحد تے چلا جاواں تے جا کے دشمناں نال لڑائی کراں، جنگ کراں تے جام شہادت نوش کر جا، تے تیجی میری شرط ایوے کہ یزید نال میری ملاقات کروا دیو، میں جانا تے یزید جانے، اسی آپ ہی بہ کے چیزاں طے کر لیں گے۔ عمر بن سعد نو پتہ لگا، اے 3 گلاں سنیاں بڑا خوش ہویا، تے کہن لگا میں آپ سے کوئی فیصلہ نہیں کر سکتا، ابن زیاد کو پیغام دے کے پتہ کرنا۔ ابن زیاد نو یہ خبر ملی ہے، ابن زیاد بھی بڑا خوش ہویا کہ سانو لڑنا ہی نہیں پیا، جنگ لڑنی نہیں پئی، حسین آپ ہی راہ راست تے آ گیا، آپ یزید کو جائے گا، لڑائیاں مک جان گیا، جھگڑے مک جان گے، تے کول ایک بے ایمان شرارتی لانتی شمر بھی بیٹھا، تے کہنے لگا ابن زیاد پاگل ہو گیا، جے حسین یزید کو پہنچ گیا تے تیری عزت رہنی، جے حسین یزید کو پہنچ گیا انہاں دا آپس کمپرومائز ہو جانا ہے، آپس صلح ہو جانی ہے، اور ابن زیاد تیری تے ٹکا حیثیت نہیں رہنی، پھر کی کرنا چاہیے؟ اور یہ بھی اندازہ ہوندا انہاں حکمراناں دا بیڑا غرق کر دینے تے انہاں دے مشیر ہی کر دینے۔ کہنے لگا ابن زیاد کوئی حل ہے، حسین نو قتل کروا دے، حسین نو قتل کروا دے یا پھر قید لا دے کہ پہلا میرے ہاتھ سے بیعت کر، پھر میں تینوں یزید دے کول آپ بھیجاں گا۔ ابن سعد آیا، آ کے کہنے لگا حسین میرے وس دی گل نہیں رہ گئی، یزید دے اس گورنر نے آرڈر دیتا
کہ پہلا میرے ہاتھ تے آ کے بیعت کرے تے پھر میں یزید کو بھیجاں گا۔ حسین فرماندے نے میں ابن زیاد نو اس قابل ہی نہیں سمجھدا کہ میں او دے ہاتھ تے بیعت کراں، مینوں مرنا منظور ہے، بیعت کرنی منظور، بیعت کرنی منظور ہے۔ اور معلوم ہوندا کہ جابر دے سامنے، ظالم دے سامنے، فاسق فاجر دے سامنے اور عبید اللہ ابن زیاد جیسے کمینے انسان دے سامنے اور جیڑی بات حق ہوئے او دے تے ڈٹ جانا، اور میرے حسین نے اس کائنات دے لوگاں اور قیامت تک دے ہونے والے انساناں اے سبق دے دیتا کہ گردن کٹوا جانا منظور ہے، سر چکانا منظور ہے، باطل دے سامنے جھکنا منظور ہے۔ اور پھر نہیں چکے حسین، نہیں چکے، کہنے لگے ابن زیاد میری بیعت کر لے، تے حسین فرماندے نے مر جانا منظور ہے، بیعت نہیں کرنی۔ ادھروں ابن زیاد دے سپاہی آ گیا، کہنے لگے اے عمر ابن سعد یزید دا پیغام ہے، تو حسین نہ گوڑیاں پا کے بیٹھا ہے اور دینا پیار محبت دیاں گلاں پیا کرنا ہے، فوراً لڑائی شروع کیتی جائے، اینو زندہ یا مردہ میرے دربار دے اندر پیش کر دیتا جائے۔ آج 9 محرم الحرام دا دن ہے، 2 محرم نو حضرت حسین میدان کربلا چ آئے میں، آج 9 محرم وقت تیزی نہ گزردا پیا، ابن زیاد نے اپنا سپاہی بھیجا کہ اے جڑا عمر ابن سعد میری فوج دا کمانڈر ہے، اینو آکھو کہ جلدی لڑائی شروع کر چھڑے، حسین نو زندہ یا مردہ میرے دربار چ لے کے آئے، اگر یہ لڑائی نہ کرے ابن سعد نو بھی گرفتار کر لیا جائے تے دوسرا شمر جڑا او اپنے انہاں ساتھیاں دی کمان سنبھال کے حسین نہ لڑائیاں شروع کر دے وے۔ شام دا وقت ہو گیا تے میرے حسین کھڑے میں فرماندے نے او یار مینو ایک رات مہلت دے چھڑو، اج دی رات انتظار کر لو، ہو سکتا اللہ کو بہتر اسباب پیدا کر چھڑے۔ میرے پیارے حسین انج کر کے اپنے خیمے لگائے میں تے خیمے تو باہر خیمے دے نال ٹیک لگا کے میرے حسین انج تلوار ہاتھ وچ پھڑی ہے تے نیوی پا کے بیٹھے نے۔ اچانک اونگ آ گئی تے جلدی نہ اٹھ بیندے نے تے کولی بی بی زینب میرے حسین دی ہمشیرہ محترمہ نے کہنے لگیاں وے ویرا کی گل ہے؟ آندے نے زینب مینوں نانا دی خواب وچ ملے نے، مینوں نانا جی ملے نے تے فرماندے نے حسین جلدی ہن ملاقاتاں ہو جائیں گی۔ میرے پیارے حسین اج دشمن دیاں فوجاں دے سامنے کھڑے میں تے مخالفین جڑے نے 4 چفیرے ہو گھیرے پا کے کھڑے نے۔ میرے پیارے حسین فرماندے نے اور کوفیو اور ظالمو آ ویکھو ایک ایک دا نام لے کے آ فلانے نے چٹھی لکھی، آ مینوں فلانے نے خط لکھیا، آ مینوں فلانے نے خط لکھیا، آ مینوں چٹھیاں لکھ کے بلایا دے تے ہن مینوں قتل کرن دے درپے ہو گئے ہو، اور تسی اے بھی نہیں خیال کر دے میں نبی دا نواسا ہاں، میں نبی دا دوترا ہاں، تسی اے بھی نہیں خیال کر دے مینوں تے میرے پائی حسن ہو اللہ دے نبی نے فرمایا سی اے 2 دنیا تے میرے پھول نے خوشبو والے، اور خوبیوں کوئی تے خیال کرو اے بھی نہیں جے ویندے اللہ دے نبی نے سانو جنتی نوجواناں دے سردار آکھے آئے، اور خوبیوں کوئی تے خیال کرو تسی میرے قتل دے درپے ہو گئے ہو۔ اے خطبہ دے رہنے تے سیدہ زینب نے گلا سن لیا، اچھی اچھی زبان تو الفاظ نکل گیا، پاویں ایمان کنا مضبوط ہو رہے، بہنا دے دل ویرا واسطے بڑے ہی نرم ہوندے نے، بہنا دے دل بڑے کمزور ہوندے نے۔ ادھروں ام کلثوم حضرت حسین دی پیاری چھوٹی جی بیٹی اے بھی رون لگ پئیاں
اپنی پھوپھی والوں دیکھ کے تے حضرت حسین اپنا خطبہ چھڈ کے فارغ ہوئے واپس اپنے خیمے آئے آگے فرماندے نے نی زینب ماں جمی ہے اللہ دا واسطہ ہی مینوں رو رو کے پریشان نہ کر زینب دشمن سامنے کھڑے نے اے تہاڈا رونا تہاڈا آوازاں نکالنا اے تے دشمن نو ہور دلیر کر چھڑے گا ماں جمی ہے رونا نہیں اور کاموں کی والیا ماں جمیاں کولوں کتھے برداشت ہوندا جتھے ماں جمی نو نظر آ رہا ہوئے اج میرے ویر سینکڑوں نہیں بلکہ ہزاراں دشمناں دے نرغے وچ نے والا اس بہن دے دل نو کیویں سکون آ سکدا والا اس بہن دے دل نو کیویں صبر آ سکدا کہ جس بچی نو یہ پتہ ہوئے کہ میرے ابو دے دشمن کیڑا پا کے کھڑے نے اور نہ بچیاں نو والا کیویں صبر تے سکون مل سکدا میرے حسین پریشان ہو گیا فرماندے نے اللہ جڑی گل ابن عباس نے آکھی سی میں اپنے بچیاں نو نال لا کے نہ ہی آوندا تے چنگا سی نہ اور مینوں پریشان کر دیتا میرے حسین پھر پریشانی دے عالم دے اندر نال غصہ بھی آ گیا فرماندے نے زینب اج دی رات صبر کر لے مینوں دشمناں نہ گل تے کر لین دے زینب جے رو نہیں تے ساری عمر رون واسطے پئی جس بہن دا ویر حسین ورگا اکھاں دے سامنے کٹیا جائے اس بہن دی ساری عمر روندیاں نہ گزرے تے کیویں گزرے فرماندے نے زینب اج دا دن اینا دشمناں دے سامنے مینوں پریشان نہ کرو زینب رو نہیں تے رون دے والے بڑے ویلے پیر نے تے مخاطب کر کے فرماندے نے اے میری بہن زینب اے میری ماں جمی بہن روئی نہ صبر تو کم لے نہیں اللہ دے پاک پیغمبر نے بھی فرمایا سی اے دنیا جہان دے لوگو منظر بالخدودا وشکل جیو وداد داول جاہلیہ فلیسا منا فرما دے نے جیڑا غمی دے ویلے اپنا چہرہ پیٹے اپنا گریبان پھاڑے او ساڈے وچوں ہی نہیں ویلا کرنا نہیں چاہیے اپنا سینہ نہیں پٹنا چاہیے اللہ اللہ آج 9 محرم تے دشمن دیاں فوجاں نے فرات دے کنارے تے بھی قبضہ کر لیا رات گزر گئی ہے اگلا دن 10 محرم دا شروع ہو گیا آج چشمے فلک نے انج دا نظارہ ویکھیا کہ پھر نہیں تکے گی جناب حسین اپنے ساتھیاں نو لے کے سامنے آ گیا اور ساتھی کیڑے نے فوج کیڑی ہے 70-80 بندے عورتاں بچیاں بچے پا کے نے ادھر یزید ابن زیاد دے لشکر دے ساتھی کھڑے نے میرے حسین فرماندے نے اور ابن سعد مینوں واپس جان دیو کہن لگے اے حسین ساڈیاں مجبوریاں نے واپس نہیں اساں جان دینا ہن لڑائی شروع ہون لگی ہے اختلاف دی بنیاد شروع ہو گئی ہے اے جناب حسین دے لشکر وچوں حضرت جعفر دے بیٹے نکل دے نے دشمن نہ مقابلہ کر دے نے ایک نوجوان آیا اچا لمبا نوجوان ہے تے اے دا نام علی اکبر ہے آیا تے دشمن دیاں صفاں چ وڑ جاندا چیر دا لگا جاندا تے دشمن نو مٹاندا جا رہا اچانک ایک وار ہوندا علی اکبر دے سینے چوں نیزا پار نکل جاندا تے علی اکبر زمین تے ڈگ پیندے نے تے ماما بہناں نو کتھوں سکون آئے بی بی زینب خیمے دی اوٹ وچوں ویندی ہے پئی تے دل بے قابو ہو جاندا دوڑ کے خیمے چوں نکل دیے تے آ کے علی اکبر دے لاشے نہ چمٹ جاندی ہے علی اکبر دے لاشے نہ چمٹ جاندی ہے تے میرے حسین
دوڑے آئے نسے نسے آئے علی اکبر دا لاشا اٹھایا تے جا کے خیمے دی اور دے نال لٹا دتا کسے ویکھیا کہ بی بی زینب اندروں دوڑ کے نکلی ہے غم تے صدمیاں دے ویلے چہرے تو نقاب ہٹ جاندا سامنے ایک ظالم ویندا پیا آندا لوکو بی بی کون ہے جدے چہرے تو کپڑا ہٹ گیا کہن لگے اے فاطمہ دی دھی ہے تے نبی دی دوتری ہے آندا اینا حسن ہے انج جاپدا جویں کوئی حوری جنت وچوں اتر آئی ہے نبی دے نواسے جڑے نے کربلا دے میدان دے اندر اج بے یارو مددگار نظر آ رہا ہے ادھروں جناب حسین دے قافلے چو ایک ہور آوندا علی اصغر نام ہے اے بھی شہید کر دیتے جاندے نے ایک چھوٹا جا بچہ عبداللہ دا نام ہے تے جناب حسین اینج اپنی گود وچ اینو اٹھایا ہویا جاؤ ظالما اینج ایک تیر چلان والا تیر چلاندا اللہ کرے تیرے ہاتھ شل ہو جاندے تیرے ہاتھ ٹوٹ جاندے او بے ایمان نکیا نکیا بچیاں نو ظلم دا نشانہ بنا چھڈے اے ظالم تیر چلاندا ایتھے حلق دے وچ بچے نو تیر لگدا تے بچے دی ایک چیخ نکلدی ہے تے میرے حسین نے تیر بچے دے حلق وچوں کھچیا تے ادھروں حسین دیاں اکھاں ڈل پیاں تے ادھروں بچے دے گلے چ خون دی تتیری چل پیندی ہے میرے حسین نے انج خون دی لپ پری آسماناں ول اچھالی اللہ حسین دے خاندان دی آخری نشانیاں اللہ گواہ ہو جا میں اے بھی تیرے راج قربان کر چھڑی میرے بھائی میرے برادر بھائی کٹ رہے بھتیجے شہید ہو رہا ہے ماں جمے ویر شہید ہو رہا ہے پتر شہید ہو رہا ہے بچے زخمی تے شہید ہو رہا ہے اور جس باپ دے سامنے پتران دے گلے کٹے جان جس ویر دے سامنے ویران دے گلے کٹے جان جس چاچے دے سامنے جوان بھتیجیاں دے گلے کٹے جان جے سامنے معصوم بچے دا گلا کٹیا جائے والا وہ باپ پھر زندہ کا دار رہ گیا ہے میرے پیارے حسین اس حالت کے اندر میں دشمن کوئی قریب نہیں آ رہا کہ آخر نبی دا دوترا اینو تے نہیں ناسا قتل کرنا کوئی بد قسمتی ہوئے گا جڑا دا گلا کٹے گا آخر ایک بے ایمان نے ہمت کی تھی انہیں نیزہ ماریا کہ جناب حسین دے سینے چ کھب جاندا جسم تو آر پار ہو جاندا سامنے بھتیجیاں دے بیٹیاں دے پراواں دے لاشے پانے تے میرا حسین صبر و استقامت دا پہاڑ بنیا کھڑا اور یہی تے گل جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین جو جوان بیٹوں کی میت پر نہ رویا وہ حسین اور جس نے سب کچھ کھو کے بھی کچھ نہ کھویا وہ حسین جس نے سب کچھ کھو بنا کے ابن زیاد دے دربار پہنچا دیتے جاندے میں ابن زیاد دے دربار اینج حسین دا سر پہ آئے ایک برتن دے اندر ابن زیاد بڑا ہی بے ایمان انسان ہے اس ظالم نے ہاتھ وچ ایک سوٹی پھڑی ہوئی ہے تے میرے حسین دے دنداں تے سوٹیاں پہ مار دے میرے حسین دے بلا تے تکبر نال فخر نال نخوت نال حسین دے بلا تے سوٹیاں پہ ماردا حسین دے دندا تے سوٹیاں پہ ماردا زید بن ارقم نامی ایک بندہ اسی مجمع کے اندر بیٹھا آندا او ابن زیاد او ابن زیاد اینا بلا تے سوٹیاں نہ مار یار میں اکھی ویکھیا میرے نبی اینا بلا تے بل رکھ کے حسین نو چمیا کر دے اور ابن زیاد میں درجنوں وارا ویکھیا
میرے آقا اپنی زبان حسین دے منہ وچ پاندے تے حسین چوسن لگ پیندا. حسین اینا بلا تے بل رکھ کے انہوں نبی چومیا کر دے، اینا بلا تے چھوٹیاں نہ مار. میرے بھائی میرے برادر، اصل بات اے کہ ہندا اوہی ہے جو عرش والے رب نو منظور ہوئے. رب دی منظوری تو علاوہ گل بن سکتی نہیں بن سکتی. یہی تے وجہ کسی بھی قسمت دے اندر برائی ہوندی ہے، کسی بھی قسمت دے اندر اچھائی ہوندی ہے، کسی بدنامی مول لینی ہوندی ہے، کسی نے نیک نامی خریدنی ہوندی ہے. اے بھی قسمت وچ بدنامی بدنامی ہے، میرے حسین دی قسمت وچ عظمت ہی عظمت. اور جنوں عظمت عرش والا رب عطا کر چھڑے اور میں دنیا دی کوئی طاقت نیچا نہیں دکھا سکتی. لوگوں حسین دا پیغام آج تک اور قیامت تک حسین دا پیغام ہے وے ظالم دے سامنے جعفر دے سامنے ڈٹ جانا لیکن اپنا سر نہیں چکانا. اللہ کو دعا ہے اللہ منو تے تانوں حق تے ڈٹ جان دی توفیق نصیب فرمائے اور کتاب و سنت دے مطابق اپنی زندگی بسر کرن دی توفیق بخش. 1988 تو لے کے 21 تک میرے جتنے خطبات جمعہ نے یزدانی شہید میڈیا سروس یوٹیوب چینل تو تانوں مل سکتے نے. سید عبدالغنی شاہ صاحب رحمت اللہ علیہ اور شہید اسلام حضرت علامہ حبیب الرحمان یزدانی شہید رحمت اللہ علیہ انہاں دے خطبات